ارشاد فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ اساں بدر وچ تہاڈی اودوں مدد کیتی سی جدوں تسی بڑے کمزور سی۔ مقام بدر مدینہ طیبہ تو کچھ فاصلے تے وے۔ بدر دی جڑی وجہ بنی جنگ بدر غزوہ بدر کیوں رونما ہویا وہ دی ابتدا کچھ اس طرح ہے کہ ابو سفیان دا تجارتی قافلہ ملک شام تو ہوندا آیا واپس مکہ ول جا رہا سی۔ سرکار کو اس قافلے دی خبر ملی تے حضور نے اپنے غلاماں نال مشورہ کیتا، مشورہ کر کے فرمایا گلے وے کہ انہاں نوں معاشی طور تے اساں نقصان پہنچا، انہاں مکے دے وچ سانو بڑے دکھ دتے نے، تکلیف دتیاں نے، الحمدللہ اسلام ایک طاقت بن گئی ہے، قوت بن گئی ہے۔ صحابہ تہاڈا کی مشورہ ہے؟ خیال ہے کہ ابو سفیان دا قافلہ روکیا جائے تے انہاں نوں معاشی طور تے کمزور کیتا جائے۔ سرکار دی گل تے صحابہ نے لبیک کیا، عرض کی سونیا جویں تہاڈا حکم۔ آقا کریم علیہ السلام نے کچھ افراد نوں کر چھڈیا، فلاں فلاں مقام تے ابو سفیان دا قافلہ گزرے گا تے تسی او دا تعاقب کرنا ہے، اونوں روکنا ہے، اسی بھی انشاءاللہ تے پہنچ جاؤں۔ ادھر ایک خبر ابو سفیان نوں بھی مل گئی کہ مسلماناں دے بہت بڑے قافلے نے میرا تعاقب کر لیا ہے، مسلمان مینوں گرفتار کرنا چاہندے نے، لہذا انہیں ایک بندے دا انتخاب کیتا جدا نام زمزم غفاری تاریخ دیاں کتاباں دے اندر، سیرت دیاں کتاباں دے اندر موجود ہے۔ انہوں کیا بھی تینوں میں بڑے پیسے دیاں گا، بڑا انعام دیاں گا، تو انج کام کر جنی جلدی ہو سکدا ہے مکے پہنچ جا تے مکے والے نوں اعلان کر، مکے والے نوں کہہ جے تانوں اپنا مال چاہیے تے صرف مال ہی نہیں، جے تانوں اپنی عزتاں بھی پیاریاں نے تے پھر انج کرو جلدی جلدی آ کے تے ابو سفیان دی مدد کرو۔ مسلمان ابو سفیان دے قافلے تے حملہ ور ہو گئے۔ اس بندے نے جدو پیسے دیتے بڑی تیزی دے نال مکے پہنچیا، مکے جا کے انہیں گھر میں کعبہ دے قریب بڑا رولا تے شور مچایا، علل اعلان نے آکھیا مکے والیو، اے سرداراں نے مکہ، اے قریش مکہ، مسلماناں نے تہاڈا قافلہ روک لیا ہے اور تہاڈا مال مال تجارت صرف اس دفعہ ہی نہیں، ہر دفعہ ہی پھر تسی پھر کمزور ہو جاؤ گے، مالی طور تے تسی بالکل پس جاؤ گے۔ ابو سفیان تہاڈا منتظر ہے۔ ایک گل ٹوٹی ٹوٹی ابو جال پر بھی پہنچی۔ ابو جال بڑا متحرک ہویا، انہیں آ کے سارے نوں اکٹھا کیتا، اکٹھا کر کے اعلان کیتا، انہیں آکھیا ہر بندے تے لازم ہے، مکے دے ہر گھر وچوں ایک جوان جائے گا، مال بھی دے گا، تلواراں نیزے ہر چیز نال لے کے ٹرو، جلدی کرو، مسلماناں دا مقابلہ کرنا ہے۔ تے ابن حزام نے ابو جال آیا کہ گل سن، گل ایڈی لمبی چوڑی نہ کر، کچھ بندے روانہ کر دینے ہاں۔ اور ابو جال نے آکھیا نا نا، یہ تے غیرت دا معاملہ ہے، انہیں آکھیا ہر بندے تے لازم ہے۔ دیکھا دیکھی انہاں کہا یہ تے ابو جال سانو کھلون نہیں دیندا پیا، تے 1000 دا لشکر، کتنا لشکر جی؟ بولو ذرا مہربانی، کنے بندے ہو گئے؟ 1000 دا لشکر، اونٹ کی ریل پیل، بے شمار اونٹ نے، سواریاں نے، سمانے چانگے۔ میں آکھیا گل سنو، جڑا ساڈے نال نہ ساڈے نال گیا اسی سوشل بائیکاٹ کران گے، لہذا پاویں مجبوری نال تے پاویں اسلام دشمنی دی خاطر 1000 دا لشکر تیار ہو گیا۔ 1000 دا لشکر اور نال ساز و سامان کیے، شراب شباب، گان بجان والیاں رنڈیاں بھی نال نے، شراب بھی نال ہے، 1000 کا لشکر روانہ ہو گیا۔ ادھروں خبر میرے رسول اللہ تک بھی پہنچ گئی کہ مکہ والے جنگ دے ارادے تھے، جنگ دے ارادے تھے، بدل کا رخ پہ کرتے ہیں۔ سرکار نے جب دیکھا کیفیت بدل گئی ہے، منظر تے بدل گیا ہے، حضور نے پھر اپنے صحابہ نال ملا فرمایا میرے غلاموں، یا رسول اللہ سونیا حکم فرماؤ۔ میرے کملی والے فرمائے نوعیت بدل گئی ہے، حالات بدل گئے نے، ساڈا خیال سی اسی قافلہ روکنا ہے،
لیکن ساڈے تے جنگ مسلط کر دیتی گئی ہے. صحابہ تہاڈا کی پروگرام ہے؟ انصار بھی کھڑے ہو کے آندے نے سونیا تہاڈے دتے ہوئے ایمان دی طاقت ہے یا رسول اللہ، جنگ کی شے ہے، ساڈیاں جاناں بھی تہاڈیاں امانت نے. سونیا جاناں قربان کر دیاں گے. جناب مقداد اٹھے تے ایک گل کیتی، قربان جاواں مزہ ہی آ گیا. میرے امام الانبیاء سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے صحابہ نال مشورہ فرمایا صحابہ تہاڈا پروگرام کی ہے؟ صحابہ گل کرو. کم و بیش قضا دا لشکر ساڈے تے حملہ ور ہون والا ہے. صحابہ دسو نا مقام بدر دا، صحابہ دسو نا مقام بدر دا سفر کرنے واسطے تیار ہو. صحابہ جان بھی جا سکتی ہے. لوگوں رمضان مبارک دے دن میرے نبی دے غلاماں نے روزے رکھے ہوئے نے، اینی فراوانی بھی نہیں. روایتاں کے اندر ملتا ہے تھوڑا جا کھانا کھا کے روزہ رکھن والے، چند کھجوراں کھا کے روزہ رکھن والے، پانی دے نال افطار کرن والے. میرے نبی دے عاشق، میرے نبی دے غلام کدوں حضور فرمائے صحابہ تو سونا تیار ہو. جناب مقداد آندے نے یا سیدی یا رسول اللہ، سونیا سی قوم موسیٰ تے نہیں جڑی منو سلوا کھا کے جدو رب نے جہاد دا حکم دیتا تے موسیٰ دی قوم آندی سی اسی کھان والے ہاں. موسیٰ اصلا لڑنا کوئی نہیں، لڑائی جانے موسیٰ جانے یا موسیٰ دا خدا جانے. سونیا اسی قوم موسیٰ تے نہیں، اسا محمد دا کلمہ پڑھیا ہویا ہے. سونیا تہاڈا اشارہ ہوے اسی جانا دیاں بازیاں لا دیاں گے. اٹھے مقداد اٹھ کے عرض کیے ہادیے دورا نہیں ہے قوم موسیٰ کی طرح یہ کہنے والے ہم، اور نبی کا حکم ہو تو باندھ جائیں ہم سمندر میں، جہاں کو محو کر دے نعرہ اللہ اکبر سے. یا رسول اللہ سی سواریاں تے بہ جائیے تے زمین ختم ہو جائے، اگے سمندر آ جائے. یا رسول اللہ سی جاناں دی پرواہ نہیں کران گے، سواریاں سمیت سمندر وچ داخل ہو جائے. اے جذبہ لے کے، اے ایمانی جذبہ لے کے نبی پاک دے عاشق تے نبی پاک دے غلام تے ادھر تیاری دیکھو، 1000 دا لشکر، ادھر گنتی دے کچھ لوگ، کم و بیش 313 لوگ. 313 دا لشکر جدوں مدینے تو نکلیا نا تے مقام بدر ول گیا تے انہاں کول سامان پتہ کی سی؟ تیار ہو تقریباً 70 اونٹ سن. تے جڑا جنگ دا سامان سی وہ کی سی؟ سنو. تے ان کے پاس 2 گھوڑے، 6 زیریں، 8 شمشیریں. تے ان کے پاس 2 گھوڑے، 6 زیریں، 8 شمشیریں. بدلنے آئے تھے یہ لوگ دنیا پر کی تقدیریں. بھئی تو تلواروں نال جنگ ہوندی ہے؟ بولو یار مہربانی کرو. روزہ رکھیا بولو تے صحیح. اور چلو یار جھوٹ نہیں بولی دا، اللہ دے گھر ہے میں بھی روزہ رکھیا. اے دسن دا مقصد یہ نہیں کہ میں اپنی نمائش کراں، دسن دا مقصد یہ وے اے ایمانی جذبے تھوڑا جا تسی بھی بول لو اور ایک باری سبحان اللہ کہ اللہ 90 نیکیاں عطا فرماندا ہے. تے روزیاں دے مہینے وچ 70 گنا ثواب ہے. کنے گنا؟ لاؤ ذرا 90 نوں 70 نال کرو ذرا. ضرباں دے پانے بڑیاں ہوندیاں نے تے کرو ذرا ضرب تقسیم تے کتھے جا نیکیاں جاندیاں نے. ایک باری سبحان اللہ کہ تے اللہ انیاں نیکیاں عطا فرماندا ہے. اللہ اکبر. کملی والے رسول اللہ دے غلام تر پے
جڑے یہودی سن جڑے دیگر منافقین انہاں نے اپنی دکاناں چوں باہر نکل کے ویکھیا اے نکا جا قافلہ کدھر پیا جاندا ہے. انہاں نوں پتہ لگ گیا کہ جنگ مسلط ہو گئی ہے. انہاں نے مسلماناں نوں کمزور کرنے واسطے ڈرایا. انہاں نے آکھیا ویکھو سامنے ابو جہل ورگا عتبہ ورگا شیبہ ورگا ولید ورگا اوے سامنے بڑے بڑے کافر نے, سامنے انہاں کو تلواراں انہاں کو بڑا ساز و سامان ہے. مسلمانوں تسی دیکھو دو تلواراں نال بھی جنگ ہوندی ہے. کمزور کرنا چاہیا تے میرے نبی دے غلاماں دا عاشقانہ جواب سرکار کالی کملی اوڑھ کے اگے اگے جاندے. میرے کملی والے علیہ الصلوۃ والسلام نے غلاماں جواب بڑا سونا عطا فرمایا. کافر آندے نے, یہودی آندے نے, منافق آندے نے, مسلمانوں سامنے بڑا بڑا لشکر جے, اقتدار دی کم و بیش تعداد جے, انہاں کولو جنگی سامان بھی زیادہ, انہاں کولو تلواراں بھی زیادہ, انہاں دے نیزے بھی زیادہ نے, انہاں کولو سواریاں بھی زیادہ نے. تساں کیڑے پل بوتے پہ جاندے ہو؟ کسے کولو تلوار کوئی نہیں, کسے کولو سواری کوئی نہیں. اوے تو تلوار نال بھی جنگ لڑی جاندی ہے, 6 تیرے 8 شمشیراں نال بھی لڑائیاں ہوندیاں نے. میرے نبی دے غلام آیا کیا چپ کر جاؤ, اوے اسی جاننے آ جنگ تلواراں نال ہوندی ہے, پر اج زمانے والیاں نوں دساں گے جنگ نری تلواراں نال نہیں لڑی جاندی, جنگ ایمان نال لڑی جاندی ہے. جنگ نری تلواراں نال نہیں لڑی جاندی, کیونکہ نہ تیغو تیر پہ تکیا نہ خنجر پر نہ پھالے پر. سانو تلواراں تے مان نہیں, اے جے ایمان دا لیول ویکھو, ایمان دی کیفیت ویکھو. آکھیا سانو تلواراں تے مان نہیں, یا تے منافقہ پوچھا بھی تانوں کہاں تے مان ہے؟ آکھیا او دسیے نہ تیغو تیر پہ تکیا نہ خنجر پر نہ پھالے پر, بھروسہ ہے تو ایک سادہ سکالی کملی والے پر. بھروسہ ہے ایک سادہ سکالی کملی والے پر. کیا میرے نبی نے سانو ایمان دی دولت نال مالا مال کیتا ہے, سانو انہاں تلواراں تے مان نہیں, انہاں سانو اے شمشیراں تے مان کوئی نہیں. اسی کدا کلمہ پڑھیا ہے او جانے, خدا سونا خدا جانے. بدر دے اندر ایک قافلہ پہنچ گیا. حضرات اختصار درج کرنا وقت تھوڑا ہے. جدوں ایک قافلہ بدر دے اندر چلا گیا تے 16 رمضان المبارک کی شب, 16 رمضان المبارک کی شب نو ابو جہل با انہاں نے کہا کہ ذرا مسلماناں دے حالات دا جائزہ تے لئیے, جائزہ تے لئیے ذرا انہاں دے تعداد کنی ہوئے, تلواراں کنیاں نے, انہاں کولوں سواریاں کنیاں نے. تے عمیر نامی ایک بندے نوں انہاں نے بھیجیا کہ جاؤ نا تسی ذرا مسلماناں دا جائزہ لے کے. عمیر آیا جائزہ لینے واسطے. جدوں جائزہ لیا نے ویکھیا تے 300 دے کے پیچھے تعداد ہے, تلواراں بھی کوئی نہیں اڈیاں نظر آندیاں, سواریاں بھی اڈیاں کوئی نہیں نظر پہ آندیاں. لیکن عمیر نے ویکھیا کہ جڑا جذبہ ہے بڑا ایسا جذبہ کدی پہلے ویکھیا نہیں, میدان جنگ وچ ایسا جذبہ کدی ویکھیا. عمیر پلٹ گیا واپس. ابو جہل رن کہندا ہے وہ تے 313 نے تقریباً 300 دے کے پیچھے تعداد ہے, نہ کوئی اڈیاں سواریاں نے نہ کوئی تلواراں نے. یار غور کرے تے بار بار میں انہاں جملیاں ریپیٹ کیتا ہے. اج اللہ دا شکر ہے پاکستان کولو ایٹم پاور ہے, اسلامی دنیا دا واحد ملک جنوں اللہ نے ایٹمی طاقت عطا فرمائی ہے. دعا کرو اللہ ایمانی طاقت بھی نصیب فرما دے. او لیول ایمانی طاقت دا جڑا میرے نبی دے صحابہ دے کول سی. اج کو ویکھنا تے بڑی دور دی گل ہے, میلی اکھ کر کے دیکھنا تے بڑی دور دی گل ہے, اور پھر بھی خدا دی قسم الحمدللہ ثم الحمدللہ اسی گئے گزرے بھی اللہ دا شکر ہے. جدوں گل ایمان دی ہوندی ہے پھر ہر شے دا سودا کر چھڈنا, کیونکہ آنے آئی لمحے زندگی میں
ضائع نہیں کرتے. جان دی بازی لگ جاتی, ہر شہر کی بازی لگ جاتی. عمیر نے آخیا تھوڑیاں جہاں تلواراں. ابو جال کپر وچ آیا, غرور وچ آیا. انہیں آخیا سویرے تے پھر جنگ دی لوڑ ہی نہیں پینی, صبح جنگ دی لوڑ نہیں پینی, جویں آئے ہو ایویں واپس جاؤ گے, بلکہ مسلمانوں نوں رسیاں نال جکڑاں گے, قید کران گے, ایتھے شراب پیواں گے, ایتھے جناب رنڈیاں دا ناچ گانا ہوے گا, اسی فخرانہ انداز دے نال واپس مکے جاواں گے, اگوں تو کوئی اسلام دا نام لینے والا نہیں ہوئے گا. عمیر نے فرمایا خبردار, اوے چپ کر جا, تو تعداد نہ ویکھ, جیڑا ایمان میں انہاں دے سینیاں دے اندر ویکھ کے آیا وا, او تے انتظار پہ کردے نے سویر کدوں ہون والی ہے. تو آنے جنگ دی نوبت نہیں آنی, او تے اڈیک دینے پہ, او تے انتظار پہ کردے نے کہ سویر کدوں ہونی ہے. انی دیر تک انہاں موت دی وادی وچ پیر بھی نہیں رکھنا جنی دیر تک تانوں جہنم وچ نہیں پہنچا چھڑنا. تسی آندے ہو جنگ دی نوبت نہیں آنی. اچھا تے حکومت نظام نے خطبہ نواز نے آکھیا کر پتہ کی معاملہ رفع دفع کریے کہ واپس ٹر جائیے. وہ بھی مان گئے, خطبہ بھی مان گیا. وہ ٹر کے آئے نا جو ابو جال دے کول, ابو جال نے آکھیا چل سن معاملہ تے رفع دفع کر دے. آکھیا جے تے رفع دفع کیتا تے ابو جال دی پگ رہ جانی, او دی پگ لے جانی ہے, میں نہیں پلٹ کے واپس جانا. سب قرآن انداز سے ایک روایت میں پڑھی کہ اسی رات کسی نے ابو جال کو سوال کیا, قلب نے دنا نفسی, انہوں نے پوچھا ابو جال دس بھائی مسلمانہ دے نبی دے بارے تیرا کی خیال ہے, تیرا کی؟ انہوں نے کہا مسلمانہ دے نبی جو آندہ ہے وہ سچی آندہ ہے. بولو پیانو سبحان اللہ. اور جنہوں سمجھ آئیے اونچا بولے سبحان اللہ. ایک دشمن پہ کہندا ہے, دشمن جن نے ہزار تا لشکر اکٹھا کر کے سویرے میدان بدر بپا ہونے والا ہے, کردار ہوے تینج دا, میرے نبی دا کردار دیکھو. ابو جال آندا جو کہندے نے ہے گل سچی ہے. آکھیا ظالما بے ایمانا پھر اے جنگ دی نوبت تے پھر انہاں دا کلمہ کیوں نہیں پڑھدا؟ انہاں آکھیا ہاں جے میں کلمہ پڑھ لیا تے مینوں چودھری کنے کہنا ہے, میری تے پگ لے جانی ہے. تے کسی آکھنا دیکھو ایک یتیم دی پیروی کیا کردا ہے. خدا دی قسمیں اے میرے رب دی عطا ہے جنوں اللہ ایمان عطا فرما دے.